بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى تاریکیاں دے فاصلے زلفاں تے مک گئے سارے عروج آپ دے قدماں تے مک گئے سارے عروج آپ دے قدماں تے مک گئے ایک دن کیا حضور نے واحد ہے او خدا واحد ہے او خدا سارے یقین آپ دے لفظاں تے مک گئے سارے عروج آپ دے لفظاں تے مک گئے اللہ تعالی دی حمد و ثنا درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ ذرا کہو صلی اللہ درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے مسجد انتظامیہ جماعتی معاونین محترم حکیم عبدالمجید صاحب محترم بھائی ذاکر اللہ صاحب اللہ پاک سبرہ دی محنت محبت قبول فرمائے فضیلت الشیخ شیخ عبدالماجد سلفی صاحب حافظہ اللہ تعالی بڑی شاندار گفتگو فرما رہے ہیں علاقہ برد معزز علماء جنہ بیان فرمائے اللہ پاک قبول فرمائے انتہائی قابل احترام ولی کامل مولانا عمر فاروق صاحب حافظہ اللہ تعالی نیک آدمی نے شریف آدمی نے اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے انہاں میں نے حکم کیتا سی کہ 7:45 جماعت کھڑی ہونی جماعت دے فوراً بعد سانو یہی دسیا گیا کہ نمازاں ہو گئی ہیں بس تسی پہنچو تقریر شروع کرو ایتھے آگے پتہ لگ گیا کوئی گل نہیں ہوں تسی انشاءاللہ سلفی صاحب نے جس طرح بزرگاں نے حکم کیتا ہے مان لیا کرو کدے کدے بزرگاں دی تے بزرگاں نے کہنا نیت کہنا ہوتا ہے کدے کدے کہنا ہوتا ہے مختصر بیان دے بعد دعا ہوئے گی تو پھر نمازاں پڑھ دے رہے ہیں اللہ پاک آج دا پروگرام ایک ایک منٹ اپنی بارگاہ دے اندر قبول فرمائے آمین کو اس مسجد نو اللہ پاک قیامت تک آباد فرمائے مسجد انتظامیہ معاونین حضرت قاری عمر فاروق صاحب اللہ پاک انہاں سمیت سبنا دی محنت قبول فرمائے نبی پاک دی ذات بھی سچی تے نبی پاک دی بات بھی سچی حضرات میں صحیح البخاری کی ایک روایت کو سنا کے گل شروع کرنا اے گل ذرا دھیان نہ سنو پہلی حدیث ذرا دھیان نہ سنو گے تے انشاءاللہ آج دا پیغام جڑا میں تانوں دینا چاہنا تانوں گل سمجھ آ جائے گی گوڑے چھڈو حضرت گوڑے چھڈ کے ہوشیار ہو کے بہو کتے نہیں چلے جے چلے جان تے انشاءاللہ میں واپسی کر کے جاؤں گا تواڈے گوڑے آ جاؤ تھوڑا تھوڑا قریب آ جاؤ میرے قریب آ جاؤ تھوڑا تھوڑا قریب آؤ ٹیپ دیواراں دے سہارے چھوڑ دیو سارے دوست احباب ذرا قریب قریب ہو کے وہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ سمیت غزوہ تبوک نو جا رہے ہیں میری گل سمجھ آ رہی اے شور تھوڑا جا ایکو بیس کٹ کر کے سادہ آواز کھولو حضرت شور کٹ کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم غزوہ تبوک نو جا رہے ہیں
چلدیاں رستے اندر ایک عورت دا کھجوراں دا باغ آ گیا. صحابہ منظر ویکھ کے ایک ساتھی آتا ہے کھجوراں 5 وسق ہون گیاں، اے جڑا باغ پک کے تیار ہے 5 وسق کھجوراں دا وزن ہوئے. دوسرا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی غلام آتا ہے 6 وسق وزن ہوئے گا، ایک آتا ہے 7 وسق وزن ہوئے گا. امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابیو جے رب نے چاہیا اے کھجوراں دا وزن 10 وسق ہوئے گا. کتنا ہوئے گا؟ 10 وسق وزن ہوئے گا. میری طرف دیکھو اے ہم جتنے تسی بیٹھے ہو نا، کچھ لوگ محبت لے کہن گے 200-250 بندہ مسجد چ ہے سی، کوئی کہن گے 300 سی، تے کئی انج بھی چھڑ دیں گے کہ 300 جی 50-60 بندہ سی. یعنی سارے بھائیاں دا اندازہ من و ان ٹھیک ہو سکتا، کوئی ایک دو ود جان گے یا گھٹ جان گے. جٹ زمیندار جڑے نے نا یہ فصل ویکھ کے آندے نے اے 20 ایکڑ گندم 40 من ہو جائے گی کلے دی، مکئی 80 من ہو جائے گی. تے جڑے گجر نے مجھ ویکھ کے آندے نے ماشاءاللہ چنگی مجھ حوالہ چنگا ہے 8-10 کلو دودھ دے گی، 5 کلو 7 کلو صبح 5-7 کلو شام، تے 8 کلو صبح 8-10 کلو شام دے وے تو بڑی بڑی مجھ تے بڑی بلام سمجھا جاتا ہے. حضرات کسی بھی بندے دا اندازہ من و ان لفظ با لفظ درست ہو سکتا. خدا دی قسم جس ہستی داسی کلمہ پڑھے ہے حضور دی زبان وچوں جڑے لفظ نکل جان ایک رائی دے دانے برابر بھی ہیر پھیر ہو سکتی نہیں. صحیح البخاری آپ نے فرمایا 10 وسق وزن ہوئے گا. تے نال فرمایا بی بی نو کہو کھجوراں توڑ کے دا وزن کر لے. اسی واپسی تے پوچھنا ہے غزوہ تبوک تو واپسی آندے ہاں اس مقام پہ پہنچے، پوچھیا گیا آقا فرماتے نے ویکھو کا پھل توڑ لیا گیا. جی سونے بی بی نے پوچھو وزن کتنا ہویا ہے؟ بی بی آندی سونے ہو خدا دی قسم جڑی گل تساں فرمائی سی 10 وسق وزن ہونا ہے، پورا 10 وسق وزن ہویا ہے. ایک کھجور بدی بھی نہیں، ایک کھجور کٹی بھی نہیں. شیخ کہتے سبحان اللہ بندی شیخ صاحب نے اجازت دے دی تھی انہوں کو ذرا سبحان ہاں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان بچوں نکلے الفاظ کدی بھی غلط ہو سکتے. یہ ساڈا ایمان ہے، اعتقاد ہے، یقین ہے. دوسری روایت سنو صحیح مسلم دی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ سمیت ایک دن کافر سمیت مدینے داخل ہو رہے تے مدینے داخل ہونے تو پہلا تیز خطرناک ہوا چلی. اتنی تیز خطرناک ہوا چلی قریب سی صحابہ بیان کر دے اسی اپنی سواریاں تو نیچے گرن لگے ہاں. اتنی تیز خطرناک ہوا چل پئی، ہنیر چل پیا. ہنیر سمجھ دے کئی بندے اتنے نیر پا دے وہ نیر نہیں جی اللہ پاک کی طرف ہوا چل گئی وہ گل کرتے ہیں. نیر آپ ہی پی گیا 2-3 دن پہلے 109 روپے 20 کلو گھیو مہنگا ہو گیا ہے. یہ نیر کہتے سمجھ آ گئی. 138-39 روپے پٹرول ہے ہو گیا ہے. نیری پئی ہے کہ نہیں لگ رہے تھے نہیں پئی. چلو جڑی کسر ہے وہ بھی نکل جائے گی ہولی ہولی. بس تسی انتظار کرو، صبر کرو، گھبرانا نہیں انشاءاللہ. کہو ذرا انشاءاللہ ہاں گھبرانا نہیں تسی. میں دس رہا اللہ پاک جدوں بھی ہوا چلائے یا میہ پائے دعا کرو رحمت والا میہ، فائدے والا میہ ہوئے. آمین کہو. اتنی تیز خطرناک ہوا چلی صحابہ ڈر گئے کہ سواریاں تو گر جائیے. یہ تھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک خبر بیان کی تھی. آقا فرماندے نے صحابیو اے جڑی ہوا چل رہی ہے مدینے دے ایک بہت بڑے منافق دی موت دی خبر لے کے آئی ہے. اے آندھی خبر لے کے آئی ہے مدینے دا بہت بڑا منافق بہت ہو گیا ہے. گڈیاں موٹراں دا دور نہیں، پیدل یا اونٹ گھوڑے دا سفر
یا موبائل فون دا دور بھی نہیں کسی فون آپ کو کر دیتا نا نا حضرات جب صحابہ مدینے پہنچے خدا دی قسم واقعی ایک بہت بڑا منافق فوت ہو چکیا سی حضرات دو روایتاں میں بخاری مسلم جو سنا کے تو اڈے کو پوچھنا چاہنا غیب دے خزانے دیاں چابیاں تے اللہ پاک کول لے غیب دا علم کہندے کول ہے غیب دے خزانے دیاں چابیاں بان چکو کہندے کول ہے اللہ پاک دے کول حضور تے غیب جان دے ہی نہیں پھر مستقبل دیاں خبراں بیان کر رہے پیشین گوئیاں بیان کر رہے مینو و انو خبراں پوریاں ہو رہی ہیں حضرات کیویں پوریاں ہو رہی ہیں پہلی گزارش کہ اے آپ دا پیشین گوئی کرنا پیشین گوئی دا سچ ثابت ہونا ایک نبوت دیاں سچیاں دلیلاں نے نبوت دیاں سچیاں دلیلاں نے کہ آپ رب دے سچے نبی نے دوسری گزارش قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی وحی آپ ایک خبران رب دے آدم نہ بیان کر دے جبرائیل دے ذریعے اللہ پاک آپ کو خبرہ بیان کر دے آپ خبر آگے بیان کر دے حضرات میری طرف دیکھو موٹی موٹی گل سمجھو وحی دیاں تین قسم ہوندیاں نے موٹی جی بات ہے عام سادہ جی الفاظ اندر گل سمجھانا چاہنا اللہ پاک جبرائیل دے ذریعے حضور دے سینے تے کوئی پیغام بھیجے اے بھی وحی تے حضرات میری طرف کیا جے جڑا الہام ہوندا ہے اے بھی وحی تے نبیاں نو جڑی خواب آئے خواب بھی وحی ہویا کرتی ہے حضور غیب نہیں جانتے وحی دے پابند نبی نے قرآن پتہ کی ہم ہے فرمایا والنجم اذا ہوا یہ تسی سبحان اللہ کہو گے تے میں کوئی چٹ تقریر کراں گا تے باقی شیخ صاحب نے ماشاءاللہ شاندار گفتگو کی تھی انہوں نے بغیر سبحان اللہ تو تقریر آ جاندی ہے مینوں نہیں جی ہوندی کہو سبحان اللہ حضرات جے جائز نہ ہوندی سبحان اللہ کہنی کہ میری کوئی ضرورت ایسی میں تانوں کہندا کہو سبحان اللہ دا کی معنی اللہ تو پاک ہے کی معنی اللہ تو پاک تے جے اسی کوئی 50 باری کہہ دئیے اللہ پاک دی رحمت جو چاہے اللہ پاک فرمان مسجد خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دے اندر آنے والوں میری پاکیاں بیان کرنے والوں جاؤ میں رب نے تانوں سارے گناہاں تو پاک کر دیتا ایمانداری نہ دسو گل بنے گی کہ نہیں بنے گی تو پھر کہہ لو سبحان اللہ والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی اللہ پاک قسم سارے زندہ باد اللہ پاک قسمہ چک چک کے فرما رہے نے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم صراط مستقیم دینے ہدایت اور جنت دے رستے دینے آمینہ دلال اپنی مرضی نال نہیں جے بول دے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ اپنی مرضی نال نبی پاک نہیں جے بول دے ان ہوا الا وحی یوحی حضور وحی دے پابند نبی نے انج سمجھو جویں قرآن دیاں آیتاں نے انج نبی پاک دیاں باتاں نے جویں قرآن دیاں آیتاں نے انج نبی پاک دیاں باتاں نہ قرآن اندر شک کے نہ ہی نبی پاک دی زبان جو نکلی ہوئیاں باتاں اندر شک کے میرا تے میری جماعت دا عقیدہ کیے ساڑھے دعوت کیے منہج کیے ساڑھا پیغام کیے سنے آجے سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن اور کی
کسے دا بیان چنگا لگدا ہی نہیں پیارے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں ایڈا سونا اس جگ وچ لبدا ہی نہیں آقا دیاں باتیں جنہیں قرآن دیاں ایتاں نے حضرات دلیل کیے دو گلاں میں تواڈے نہ کر لیاں تیجی گل نبی پاک دی ذات بھی سچی ہے نبی پاک دی بات بھی سچی صحیح البخاری دے نبی پاک مدینے تشریف فرما لے امام کائنات مسجد نبی اندر بیٹھے ہیں اچانک صحابہ کے اندر رون لگ پے اکھاں چوں آنسو جاری ہو پے صحابہ نے سونےوں گل کیے آقا فرماتے نے پروانےوں جیڑا مدینےوں اسلامی لشکر جنگ موتالی بھیجیا ملک شام اندر جگہ جیندہ نام جگہ دا نام موتا یہ تھے جڑی جنگ ہوئی حضرات جنگ موتا غزوہ موتا کیا جاتا ہے آقا فرماتے نے ملک شام اندر جڑا اسلامی لشکر گیا اینا پہلا سپاہ سالار نبی پاک دا صحابی جن دا نام حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماتے نے پروانے ہو زید بن حارثہ لڑتے اس جنگ دے اندر شہید ہو گئے نے رضی اللہ تعالیٰ عنہ نوجوانوں بابے لاہور والے ہو ملک شام کتے مدینہ کتے پوچھو میرے شیخ نو مورخین محدثین آندے نے پیدل یا اونٹ گھوڑے دا سفر ہے مہینے ڈیڑھ مہینے دا مسافت دا سفر اتنا لمبا پینڈا ادھر چکا دے پیر دا صحابی شہید ہوئے ہے فوراں میرے آقا نے فوراں خبر بیان کر دیتی آقا فرماندے نے پروانے ہو زید شہید ہو گئے ہیں آپ نے اکھاں جو ترپ آنسو ڈگ دینے پہ آقا فرماندے نے ہن میرا صحابی میرے چاچے دا پتر جعفر تیار آنکھو رضی اللہ تعالیٰ نے سپاہ سالار بن گئے نے تھوڑی دیر گزری ہے پھر نبی پاک نے خبر بیان کی تھی آقا فرماندے نے پروانے ہو جعفر تیار بھی شہید ہو گئے نے رضی اللہ تعالیٰ نے آقا فرماندے نے ہن میرا تیجا صحابی حضرت عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ نے سپاہ سالار بن گئے نے تھوڑی دیر گزری پھر آقا فرماندے نے پروانے ہو میرا صحابی جعفر بھی شہید ہے عبداللہ بن رواحہ آئے وہ بھی شہید ہو گئے نے ان اللہ پاک دیاں تلواراں وچوں ایک تلوار جنوں سیف اللہ خالد بن ولید کیا جاندا ہے رضی اللہ تعالیٰ عنہ اور خالد بن ولید مسجد اندر آنے والوں خالد بن ولید چوتھے سپاہ سالار میں میرے آقا فرماتے نے پروانیوں خالد بن ولید دے ہاتھ اللہ پاک نے اسلامی لشکر نو کامیابی عطا کر دیتی فتح اور کامیابی دے دیتی ہے اے پوری روایت سنا کے میں توڑے کل پوچھنا چاہنا نبی پاک دے مدینے تشریف فرما مار کا ملک شام اندر ہو رہا میرے آقا فوراً خبریں بیان کر رہے ہیں کیوں بیان کر رہے حضرات کیوں بیان کر رہے لا محلہ ایمان نو مضبوط کرنا پیڑے اون ایمان نو مضبوط کرنا پیڑے اعتماد یقین پختہ بنانا پیڑے کہ میرے آقا جنہیں خبریں بیان کر رہے ہیں بَالنَّجْمِ إِذَا هَوَى مَا أَضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی بولو حضور وحی دے پابند نبی نے اللہ پاک نے آکر دے پابند نبی نے آمینہ دے لار بذریعہ وحی اے خبران بیان کر رہے نبی پاک نو رب دس دیں دے حضور پھر خبران کے بیان کر دیں دے
تین حدیثاں بخاری مسلم جو چوتھی گل سنو اے بھی صحیح البخاری توجہ ہے چوتھی حدیث صحیح البخاری جو پڑھن لگا مدینہ شہر اللہ پاک کو ایسے سال مکے مدینے لے جائے دل لگتا نہیں پاک ستان اندر میری جان مدینے دی جان اندر باتا ہو جائے میرے ایمان اندر جد سے آرتا پاوا مدینے دیا مدینے دا دساں کی سونا کر سونا جی سونا دل کھچ دے وانگ محبوباں میں پیٹا بکریاں گاواں مدینے دیا اے شربت سنبل کس کم دائے پانی پین والا سم دائے مکے وچ جا کے پانی پیوا نالے کھجوراں کھاواں مدینے دیا اڈیو پیپسی کولے مرنڈا پیپسی کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر سم دے کہ میرے بھگ دے اتھرو تا تھم دے سانو رج کے زم پلا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک لکھ بنا مولا میں فقیر جا بندہ میں کہ تو شیر ہو سکنا ہے تو اسی ماشاءاللہ سارے شیر ہو اللہ دے اللہ پاک تو اڈی حاضری قبول فرمائے ادھر میری طرف کو کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک لکھ بنا مولا ایک نماز پڑھو لکھ دا ثواب کتے ہوندے لاہور مبارک ہوئی تو میں نے واجی پتہ لگا ایک نماز پڑھو قصور ایک لکھ دا ثواب ہوتا ہے رائے وینڈ پکی گل ہے نا بس ایک شہر دا نام لو جلدی میں نے دسو ایک نماز پڑھی لکھ دا ثواب کتنے ہوتا ہے مکے ہوتا ہے پکی گل ہے دو چار پکی گل پچھلے سوچ دے بیٹھے یہ پچھلے میرے پر دم کرانا آئے نہیں شاید صاحب دم کرانا جائز ویزا تاکہ تو بچہ کرو بھوک شو مروا لیا کرو دم کرانا آئے شاید صاحب کوئی تقریر سننا آئے سچی دسے آئی بس تے پھر تسی ڈرتے کیوں یا تے شاید صاحب یہ پتہ نہیں کتنے نماز پڑھی لگتا ثواب ہوتا ہے یا پھر مسجد بہ کے جان بوجھ کے نہیں دار دو جان بوجھ کے نہیں دور رہے تے جدو کوئی مہمان کہہ دے پھر بولن کی اجازت دے بول پیا کرو ایک نماز پڑھیے تے لکھ دا ثواب کتنے ہوتا ہے مکے بیت اللہ یا اللہ بیت اللہ دے پابندیاں ختم ہو گئی ہیں سانو چھتی جتی سارے مکہ مدینہ دے حضرات میں عرض کر رہے ہیں یا اللہ کوئی ایسا کرم کما مولا بڑھئے ایک لکھ بڑا مولا لہنگے ویزے خلیل دے ڈیرے دے آمین تسی کہنی ہے لہنگے ویزے خلیل دے ڈیرے دے اوندے لوکی چار چفیرے دے نئی فکر دھوپ ہنیرے دے سانو جلد بیت اللہ بکھا مولا میں عرض کر رہا ہوں مدینہ شہر مدینہ پاک نبی پاک تشریف فرما صحیح البخاری چوتھی حدیث سنان لگا میرے آقا بیٹھے ہیں اچانک ایک خبر بیان کرتے ہیں آقا فرماتے ہیں پروانے ہو اٹھ کے کھڑے ہو جو صفاں سیدھیاں کرو کیوں
آقا فرماتے نے حبشے دا بادشاہ نجاشی فوت ہو گیا ہے، اٹھ کے کھڑے ہو جاؤ نماز جنازہ پڑھ لئیے۔ ہائے میرے اللہ، نجاشی حبشے اندر فوت ہویا، خبر امام کائنات نے مدینے بیان کی دیا میں میرے علماء کو پوچھو حبشے تو کوئی بندہ خبر لے کے مدینے آئے، کم از کم 1 مہینے دا سفر ہے، خدا دی قسم ادھر نجاشی فوت ہویا ہے، ادھر چکا دے پیر نے فوراً خبراں بیان کر دیتیاں نے۔ خبراں بیان کرنا، خبراں دا سچ ثابت ہونا، اے نبوت دیاں سچیاں دلیلاں نے، نبوت دیاں سچیاں دلیلاں نے۔ نجاشی مسلمان کدوں ہویا ہے، اے بھی گل دھیان نہ سن لو، نبی پاک مکے اندر میں آپ دے چند صحابہ ہجرت کر کے مدینے ہجرت کر کے مدینے دی ہجرت تو پہلی ہجرت حبشہ، مکیوں ہجرت کر کے حبشے گئے۔ ان اندر جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی پاک دے بڑے بھائی نے نجاشی عیسائیاں دا بادشاہ، عیسائیاں دے دربار اندر بادشاہ کرسی تے بیٹھا ہے، بڑے بڑے قادری بیٹھے میں، ایتھے گل بات شروع ہو گئی۔ انہاں پوچھے حضرت جعفر تیار نو بھی کون حضرت تعارف کراؤ، تہاڈا نبی کون ہے تعارف کراؤ۔ ایتھے سورہ مریم کی تلاوت بھی کی تھی، چند اور بھی گلاں کیتیاں نے، شاندار خطبہ دے دیا۔ حضرت جعفر تیار نے اے بھی گل کی تھی، بادشاہ سانو تے زندگی گزارن دا والی نہیں، ٹانگی نہیں، جانوراں نالوں بدترین زندگی گزار رہے ہیں، عورتاں دے پیڑ چاک کری جانے ہیں، اور بیٹیاں نو زندہ زمین اندر دفن کری جانے ہیں، اونٹاں دیاں کوہاں کٹ کے کھائی جانے ہیں، نکی نکی گل تو لڑائیاں تے جھگڑے کری جانے ہیں، سانو زندگی گزارن دا پتہ نہیں۔ کوئی لکڑی دی بت بنا کے پوجا کر رہے ہیں، کوئی پتھراں نو تے کوئی شجراں نو، کوئی قبراں نو، اسی چوہے شراب خانے بت خانے اندر ٹائم ضائع کری جانے ہیں۔ چھوٹی چھوٹی بات تو سالاں دے سال لڑائیاں، نہ باپ کا پتہ، نہ امی دی تمیز، نہ بہن دی تمیز۔ باپ فوت ہو جائے، باپ فوت ہو گیا ہے، بیٹا سوتیلی ماں نہ نکاح کر لیتا سی، اللہ میری توبہ، انج دی جہالت بھری زندگی گزار رہے ہیں، عقیدے دیاں جہالت، معاشرت دی جہالت، اخلاقی جہالت، چند جھلکیاں دے بعد حضرت جعفر تیار آندے نے، ساڈے وچوں جنوں اسی اچھی طرح جاننے ہیں، جن دے باپ دا نام عبداللہ، دادے دا نام عبد المطلب، ماں دا نام آمینہ، رب نے انہوں نبی بنایا ہے، رسول تے رہنما بنا کے بھیجیا۔ اس نبی نے ایسا تزکیہ نفس کیتا ہے، ایک سمجھو جنہیں جہنم دے رستے تے تر چکے نے، انہاں نو موٹیاں تو پڑھ کے نبی پاک نے جہنم تو موڑ کے جنت جی دی روڑ تے چلایا۔ شاندار خطبے دے بعد سورہ مریم پڑھیے، اے نجاشی نالے روئی جاندہ ہے تے نالے کلمہ پڑھی جاندہ ہے، اشہدو اللہ الہ الا اللہ۔ انہیں کلمہ پڑھ لیا ہے، یہ تھے گل اور بھی سمجھ لے آجے، جنہیں کلمہ پڑھ کے نبی پاک دی زیارت کی تھی، وہ نبی پاک دے صحابہ نے، صحابہ تے جہنم دی آگ حرام ہے، جنہیں ایمان دی حالت اندر کلمہ پڑھ کے صحابہ نہ ملاقات کی تھی، تابعین انہاں تے بھی جہنم دی آگ حرام۔ اور تیجی گل سنو، کچھ لوگ انج دے بھی نے جنہاں نبی پاک دا کلمہ بھی پڑھے ہیں، آپ دا دور بھی پائے، لیکن نبی پاک نہ ملاقات نہیں کر سکے۔ انج دے لوگاں دی کل تعداد 28 بندے نے، لوگوں کل 28 ایسے بندے نے جنہاں نبی پاک دا کلمہ بھی پڑھے ہیں، آپ دا دور بھی پائے، لیکن نبی پاک نہ ملاقات ثابت نہیں۔ انہاں وچوں نجاشی بادشاہ سرے فرشتے رحمت اللہ علیہ، انہیں قرآن سنے ہیں، نبی پاک دی شان سنی ہے تے کلمہ پڑھ کے مسلمان ہو جاتا ہے۔ اے جدوں نجاشی اپنے علاقے حبشی اندر فوت ہویا، ادھر میرے پاک پیغمبر مدینے تشریف فرمانے، آقا فرماندے نے پروانے ہو اٹھ کے کھڑے ہو، وہ صفا سیدھیاں کرو، نجاشی فوت ہو گئے ہیں، او دی کیا پانا نماز جنازہ پڑھیے، اے آپ کا خبر بیان کرنا، حضرات لا محلہ ایمان مضبوط کرنا پڑنا ہے۔
إن هو إلا وحي يوحى. نبی پاک دی ذات بھی سچی آپ دی بات بھی بولو. نبی پاک دیاں باتیں جنہیں قرآن دی آیت نہ قرآن پاک دی آیت اندر شک تے نہ ہی نبی پاک دی کسے بات اندر مسئلہ کہہ حدیث ہے. یہی ساڈا منہج دعوت ہے. ہن بندہ کہہ لو برا کہہ لو گستاخی دے فتوی لا لو تے تہاڈی مرضی ہے. خدا دی قسم اسیاں نے جویں قرآن دی آیتاں نے انج نبی پاک دیاں باتاں نے نہ قرآن اندر شک تے نہ نبی پاک دی نکلی ہوئی زبان چوں کسے بات اندر بولو شک. شیر سنا دو نظمہ سنا دو جنیاں مرضی سن لو. آن تینو شان سناوا شان پیر دیا بدر منیر دیا. یہ سنو گے کہو سبحان. آن تینو شان سناوا شان پیر دیا بدر منیر دیا. قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے. سارے امام جو امام ساڈا اچا ہے. منارے پاساں تو لے جانے ہیں. ارلے پاسوں پرے تسی لنگ کے بخاؤ پروں تسی اورے لنگ کے بخاؤ تو من جا. اتنا رش روڈ بلا کھڑے اوتے کانفرنس ہو رہی ہے. خدا دی قسم جاؤ اے جڑی گل میں سنا رہا اوتے اگر تانوں سنے جے مل جاوے خالص قرآن و سنت میں تانوں انعام دے. اج کل رش اوتے ہوندا جتے نال تھوڑا ٹھمکا ہوے. ٹھمکا تو سانوں لانا نہیں آندا. جی انجی تکرے ٹھمکے والا بھی نام رکھی کیوں نہیں خالص قرآن و سنت دی سادہ جی پنجابی دی گفتگو کر رہے ہیں. جاگ کے بہو آج کل قدرتی گل ہے. میں پنڈا ہی رہن والا پنڈ سفر طے کری تے نا پنڈا نوں جانے ہیں تے خدا دی قسم سڑک دے کنارے کبڈی ہو رہی. میں نہ ذرا روکی کی ہو رہا رش بہت بولتے جی کشتیاں ہو رہی. لو او ٹول بج رہے تُتی اتنا رش اتنا جمعے والے دن اتنا رش ساڈے کول نہیں ہوندا جنہ کشتیاں کبڈیاں کھوتیاں دیاں لڑائیاں. خدا دی قسم کتے کو کھوتے دوڑائیاں اوتھے رش ہے. قرآن حدیث جمعہ نماز مسیتاں میں نہیں. دو نمبری کام چینا دا مال بہتا چل ایک جی سمجھو تسی چینا دے مال نو جاندے نے کوئی محنت کر کے چنگی پیور اچھی چیز نہیں لب دے. اللہ کرے چینا کونا تو ساڑی جان چھوڑ دے. خالص قرآن و سنت دی دعوت والے پاسے اسی آ جائیے. آمین. قسم خدا دی عقیدہ ساڈا سچا ہے. سارے امام جو امام ساڈا اچا ہے. سارے امام جو امام ساڈا اچا ہے. او دے قدماں دے وچ رول جاواں قدماں دے وچ رول جاواں شان پیر دیاں بدر منیر دیاں. تینو شان سناواں شان پیر دیاں بدر منیر دیاں. ساڈیاں تے اللہ نے عزت بتائیاں نے. ساڈیاں تے اللہ نے بتائیاں نے. سنت رسول دیا ساڈے حصے آئیاں نے. سبحان اللہ کہہ لو. میں کڑی بڑی باواں کھڑی کران لگا کہ ہوڑے داڑھی رکھو. شیخ صاحب پتہ میں تو یہ گلاں کردا ہی نہیں. جی نے رکھنی انشاءاللہ انہیں حدیث سن کے آپ ہی رکھ لینی ہے. کھڑے ہو جو باواں کھڑیاں کرو لمبے پہ جاؤ. جی نے رکھنی انہیں رکھ لینی. اللہ توفیق عطا. خدا دی قسم سارے نبیوں دی داڑھی ہیں. سارے صحابہ دی کوئی صحابی بغیر داڑھی تو کوئی ولی تے کوئی نبی بغیر داڑھی. اللہ کرے رب سانو بھی سنت عمل کرن. آمین. ساڈیاں تے عزتاں اللہ نے بتائیاں نے. سنت رسول دیاں ساڈے حصے آئیاں نے. سبحان اللہ. اس سنت کے علاوہ اور بھی
حضرات نبی پاک کی زندگی ایک ایک لمحہ ایک ایک ادا آپ کی سنت ہے ساتھیاں تے اللہ نے عزت بتائیاں نے سنت رسول دیا ساٹے اسے آئیاں نے کیوں بدتاں تے عمل کماوا شان پیر دیا بدر منیر دیا والنجم ذا ہوا ما صلی صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. پانچویں حدیث صحیح مسلم پڑھنے لگا میری طرف دیکھو. نبی پاک مدینے تشریف فرما میں آقا نے کچھ خبراں بیان کی دیا مستقبل دیا خبراں. آقا فرماتے نے پروانے ہو ان قریب ایک قافلہ یمن تو چل کے مدینے آئے گا. کہ تو چل کے یمن تو چل کے قافلہ مدینے آئے گا. اے پہلی خبر آقا بیان کر رہے. آقا فرماتے ہیں اس قافلے اندر بڑے بڑے لوگ ہون گے کچھ کرن قبیلے دے لوگ. انہاں اندر ایک نوجوان ایک بندہ آئے گا جن کا نام اویس بن عامر کرنی ہوئے گا رحمت اللہ. اویس کرنی رحمت اللہ علیہ ایک قافلے دے نال مل کے مدینے آئے گا. آقا فرماتے ہیں اویس کون ہے؟ میرے آقا نے انہیں متعلق خبراں دتیاں. فرمایا صحابیو انہیں پورے جسم تے برس دی بیماری انہوں برس دی بیماری لگے گی. پورے جسم تے برس دی بیماری دے نشانات پھیل جان گے. اے اویس کرنی پھر اللہ پاک کے دعا کرے گا رب نو مکمل شفا عطا کر دے گا. جسم تو داغ تبے ختم ہو جان گے سوائے ایک درم و دینار دے برابر چھوٹا جا نشان باقی رہے گا. باقی سارا جسم ٹھیک ہو جائے گا. آقا فرماتے ہیں اندھی ماں بھی جیوندی ہوئے گی اپنی اماں دا بڑا تابعدار دے خدمت گزارے. صحابیوں تو اڈے وچوں جندے نال ملاقات ہو جائے تو ساں اپنے لئی اندھے کل دعائے مغفرت کروا لے آجے. انہوں کے آجے اللہ پاک اگے دعا کرے کہ رب معاف کر دے وے. اللہ پاک اندھیوں دعاوں قبول کرتا ہے. اے خبرہ دین والا کون ہے بولو؟ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تے میں عرض کر رہا نبی پاک دی ذات بھی سچی تے بات بھی بولو بات بھی میرے مصطفیٰ دنیا تو تر گئے. ربیع الاول دی پار ہیں نبی پاک دنیا تو تر جاندے نے انکا میتون و انہم میتون ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین. کتے قرآن اندر وما محمد الا رسول قد خلت من قبل الرسول افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. ربیع الاول دی بارہ نبی پاک دنیا تو تشریف لے گئے اور نوجوانوں بابیو کدے اے بھی بہ کے سوچے آئی باقی کتنی زندگی رہ گئی ہے. کل من علیہا فان والی گل سین تیرے تو لے گئی ہے. اور انج کوٹھیاں یار بنائیاں نے نال بلڈنگاں ہو سجائیاں نے انج
رتاں یار جمائیاں نے جویں سند جیون دی لے لئیے میں عرض کرنا چاہنا اجے خبراں پوریاں نہیں ہوئیاں آقا دنیا تو اتر گئے ابو بکر دا دور آیا خبراں اجے بھی پوریاں نہیں ہوئیاں ابو بکر بھی دنیا تو تشریف لے کے رضی اللہ تعالیٰ نو عمر ابن خطاب دا دور آ جاندہ ہے رضی اللہ تعالیٰ نو چلتے ہیں عمر فاروق رضی اللہ تعالیٰ نو دے دور اندر ایک دن ایک قافلہ یمن تو چلتا مدینے آیا ہے قافلے والے گیا اسا امیر المومنین نو ملنا چاہنے ہیں لوگاں دسے امیر المومنین ایک قافلہ یمن تو چل کے مدینے پہنچے ہیں اور لوگ توڑے نہ ملاقات کرنا چاہتے ہیں حضرت عمر دے ذہن اندر او نبی پاک دیاں باتاں او خبراں گردش کر لگ پئیاں اٹھ کے جلدی نال قافلے والے کول پہنچے سلام دعا دے بعد امیر المومنین پوچھ دینے کیا توڑے اندر کوئی کرن قبیلے دے لوگ آئے نے فرمایا جی سونے امیر المومنین اے کونے والے سارے کرنی نے اوتھے پہنچ کے ملاقات شروع ہو جاندی ہے پہلی خبر ایک قافلہ یمن تو آئے گا خبر پوری کرنی لوگ آن گے بھی خبر پوری راوی بیان کرتا ہے ایک بندے دی اونٹ دی مہار نیچے گر گئی حضرت عمر ابن خطاب نے انہوں چوک کے پڑھائی یا حضرت عمر دی سواری دی مہار گر گئی اس بندے نے مہار چوک کے عمر نو پڑھائی ایک دوجے نو مہار پڑھاندے ہیں اتدار ہو جاندہ ہے حضرت عمر پوچھتے ہیں وہی تیرا نام کی ہے اے بول کے آندہ امیر المومنین جی میرا نام اویس بن عامر ہے لوگ میں نو اویس کرنی کہندے ہیں رحمت اللہ علیہ حضرات ادھر میری طرف ایکھو تیسری خبر بھی پوری ہو گئی آقا نے فرمایا سی اویس کرنی اپنے دور اندر فرمایا عمر دے دور اندر مینوان خبریں پوری ہو رہی ہیں ادھر میری طرف ایکھو حضرت عمر خدا دی قسم حضرت عمر دی کیا کیفیت ہوئے گی خبریں بیان کرن والی ہستی تے دنیا تو تشریف لے گئی ہے تے حضرت عمر دے سامنے بینوا ان نبی پاک دیاں باتاں سچ ثابت ہو رہی ہیں حضرات کیا سما ہوئے گا کیا سین ہوئے گا حضرت عمر پوچھتے نے اویس کرنی مینوں بول کے دس کیا تینوں کوئی پرستی بیماری لگی سی فرمایا جی امیر المومنین میرا پورا جسم پرستی بیماری اندر مبتلا ہو گیا فرمایا پھر کی بنیا آندا میں دعا کی تھی رب نے مینوں شفا دے دیتی ہے ہن حضرت عمر غور نال ویندے نے عمر سوچدے نے رضی اللہ تعالیٰ نو حضور نے فرمایا سی ایک درہم و دینار دے برابر ایک نشان باقی ہوئے گا حضرت عمر نے نشان نظر نہیں آ رہا انہوں پوچھ لیا بھئی اویس کوئی تیرے جسم تے نشان باقی ہے یا کوئی نہ اویس کرنی رحمت اللہ علیہ فرماتے نے امیر المومنین میرے پیٹ دے اوپر ناف دے قریب چھوٹا جا درہم و دینار دے برابر ایک نشان اجے بھی باقی ہے اے خبر بھی پوری ہو گئی ہے حضرت عمر دیاں اکھاں پھس پئیاں فرمایا بحث میں نو بول کے دس تیری اماں دا کیا بنیا فرماتے نے خدا دی قسم میری ماں جی ہوندی ہے میں اپنی امی دا خدمت گزار پوچھو میرے شیخ نو روایات اندر آندر 2-3 مرتبہ اویس کرنی رحمت اللہ علیہ مدینے نبی پاک نہ ملاقات کرن گئے لیکن آقا کتے سفر تے بار گئے نے حضور نہ ملاقات نہیں ہو سکی میں پہلی عرض کیتا ہے نا کل 28 بندے نے جنہ نبی پاک کا کلمہ بھی پڑھے ہے دور بھی پائے ہے لیکن ملاقات نہیں ہو سکی انہاں بھی جو دوجے نمبر تے اویس کرنی رحمت اللہ علیہ اے سنیا جے میری طرف کیا جے حضرت میرے آقا نے فرمایا ماں دا خدمت گزار ہوئے گا پوچھو علماء نو اے جتنیاں
نشانہ اویس کرنی نو ملیاں نے اے ماں دی خدمت دی وجہ نال ملیاں نے میں دعا کرنا چاہتا جنہاں دیاں ماواں تر گئیاں اللہ آخرت دیاں منزل آسان کرے جنہاں دیاں جیوندیاں نے رب خدمت دی توفیق دے وے جنہاں دی ماں تر گئی رب قبر نو جنت دا باغ باغیچہ بنائے آمین کو جو ٹر گئی قبر اندر پیر ماں نہیں لبنی پیارے ماں نہیں لبنی یہو جی مٹھی تے ٹھنڈی کتے پیچھا نہیں لبنی او پیارے ماں نہیں لبنی جدو دنیا پھکر آئے یاد آئے گی جدو دنیا ٹھکرائے گی تینوں ماں یاد آئے گی تو قبر تے میں روئے گا اگوں پہ رہا نہیں لبنی ابیر آماں نہیں لبنی تو روے گا ستاوے گا جو دل ماندہ دکھاوے تو روے گا ستاوے گا جو دل ماندہ لما تو سر چھپاون لئی کدرے پیچھا نہیں لبنی ابیر آماں نہیں لبنی حضرت عمر پوچھتے نے فرمایا میری ماں جی ہوندی ہے تے میں اپنی امی دا تابعدار ہاں امیر المومنین فرماتے ہیں اویس تینوں رب دا واسطہ ہی میرے لیے دعا کر دے رب میری زندگی دے گناہ معاف کر دے وے تے حضرت عمر نو اویس کرنی فرماندے نے امیر المومنین ایسے ہی مسلم ہے امیر المومنین تسا نبی پاک دے صحابی ہو رضی اللہ تعالیٰ عنہ میں تے تابعیاں تواڈی شان بڑی ہے حضرات پتہ لگا عمر صحابی نے رضی اللہ تعالیٰ عنہ اب ہے صحابی نہیں صحابہ نہ ملاقات کرنے والا تابعی ہے حضرت عمر فرماندے نے اویس خدا دی قسم چکا دے پیر نے تیرے متعلق خبران دیا تے نال فرمایا صحابی ہو تابعین دی جماعت اندر بہترین تابعین دے بہترین بندہ اویس کرنی ہے سبحان اللہ اویس کرنی نو نبی پاک نے بہترین آدمی کیا فرمایا نبی پاک نے کیا سی جیدی ہوندے نا ملاقات ہوئے اپنے لی دعا کروایا جے عمر فرماتے نے اویس جے حضور نے نا کیا ہوندہ ہو سکتا میں تینوں نا کہندہ یار میرے لی دعا کر دیو اویس کرنی نے پھر دعا کر دیتی اے پوری روایت سنا کے پوچھنا چاہنا جیڑیاں خبراں چکاں دے پیر نے اپنے دور اندر بیان کی دیا ننوہ انو خبراں عمر دے دور اندر پوریاں ہوئیاں حضرات پھر مننا پینا ان ہوا اللہ وحی نبی پاک دی ساتھ بھی سچی تے نبی پاک دی بات بھی سچی زندگی رہی باقی باتاں پھر اللہ میری تھوڑی حاضری قبول فرمائے آنکھیں حلیمہ لوری میں سنینیا تو سو جا سونا جھولا میں جھولینیا ماں حلیمہ کے اجے تسی نماز پڑھنی ہے بس آج اتنا گزارا کر لو دو شعر ہو سنا دینا اگلی باری کسرہ ساری کڑ دا میں ٹینشن نہ لو اے دو کو جملے سن لو ماں حلیمہ پتہ کیا دی میرے ہاتھ تے سیتے سونا پا تجھو لے
انگلی پکڑ کے چل ہولے ہولے جا پیر سوہنا جا پیر سوہنا تے میں چال بینیا سونا پات چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے محمد اقبال شہید قاری امجد ایک نظم قاری امجد صاحب سنا دے اچھا سنا دے آجو قاری امجد صاحب سنا دے گھر وچ حلیمہ پھر دی ہس دی سکیان لوگو پھر دی دس دی کیا میں کو اے حسین دائے ایکو میں حسینیاں ایک نظم ہے دو پراموں کو سن لو چلو حصہ پہ دے گا ثواب کا نیکی کا کام ہے شیخ صاحب دعا فرمان گے انشاءاللہ اللہ میری تواڈی حاضری قبول فرما لے تمام دوست احباب بیٹھو ذرا سن السلام علیکم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ جبرائیل بلند مقام تیرا کائنات دا جو حسن جمال تکیا سارے نبیان رفیا وا تیرا اور سارے نبیان دا جاہو جلال تکیا اور لگے کہن جبرائیل امیم شند مصر وچنا حسن کمال تکیا اور فرمات پہنے دیوانے حسن سارے اور بی بی آمینہ دا جلال تکیا اور بی بی آمینہ دا جلال تکیا ساکہ مدنی پیر رسامنی بھئی آمینہ دا دل جامنی ایرہ پتھنا تو کل میں پڑا جاوے اور نالے انگلہ تو چشم چلا جاوے ماشاءاللہ انشاءاللہ نمازی اور پڑھنی ہے خطاب تو سارے موقع نظرہ کیا جو سبحان اللہ وساکہ مدنی پیر لسانی بھائی آمینہ دا دل جامنی ایرہ پتھنا تو کل میں پڑا جاوے اور نالے انگلہ تو چشم چلا جاوے اس نال اشارے دے اس نال اشارے دے چند توڑ بکھایا مدتان دے امیرینو بھائی بھائی بنایا ساٹھا مدنی پیر لسانی بھائی آمین کا دل جامنی تیرا پتھرہ تو کل میں پڑا جاوے اور نالے انگلہ تو چشم بھائی کہہ رہے سر دعا ہے تب اسی سنا دے آجے اسی بڑے شکین ہیں لیکن ٹائم نہیں ملے اور سنا دے اور آیت قرآن نے پاک دی ہوئے یا نہ ہوئے اللہ اکبر میرے پیارے بھائیوں اللہ پاک دا قرآن بولے اللہ پاک نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اللہ اکبر میرے پیارے بھائیوں قرآن پاک دا دوسرا مقام نبی پاک دے شان ہے اللہ پاک نے فرمایا اولیاء ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا پھر آزان ہو جائے گی انشاءاللہ جماعت کھڑی ہوئے گی کاریہ ملک صاحب صرف دو جملے میں حمدِ باری تعالیٰ کے پڑھوں گا ایک باری کو سبحان اللہ میں رب سونے دا منگتا
میرے دامن بھرے رہندے جڑا رب دا منگدا ہاتھ چوک کے کہے سبحان اللہ میں رب سونے دا منگدا ہاں میرے دامن بھرے رہندے نبی رب تو ہی منگدے نے ولی در تے کھڑے رہندے میں نبیاں وانگ منگنا صدا ایک رب دے در تو عقیدہ میرے عقیدے نال ملیا کہے سبحان اللہ میں نبیاں وانگ منگنا صدا ایک رب دے در تو جیڑے منگدے صدا رب تو او قسمت دے کرے رہندے میں نبیاں وانگ منگنا ہاں صدا رب دے در تو عقیدہ پڑھن لگے ہاں عقیدے تے ہاتھ چوک کے بولے گا میں محبت نال عقیدہ پڑھن لگے ہاں او دیندا آپ شفاواں جے شفاواں می یتاماں می عقیدے اللہ چوک کے کہے سبحان اللہ او دیندا آپ شفاواں جے شفاواں می یتاماں می جڑے مانگتے